جی، 3500 روپیہ بھریا جی، ماشاءاللہ۔ اچھا۔ اج ڈب لے کے جانی سی، لیکن اج راشد صاحب سیل دا۔ دیکھیں۔ نہر تے بئی مک گئی اے، جال لایا ہویا کسے نے مچھلیاں پھڑن واسطے۔ محمد وی پہنچ گیا ساڈے نال کم کراؤن واسطے۔ ایہنے کم دے وچ نا بس اڑیکا پاؤنا ہوندا۔ السلام علیکم۔ السلام، کی حال آ؟ ٹھیک آ؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ ہور طبیعت شبیعت ٹھیک آ؟ شکر اللہ دا۔ نہیں، نہیں، میں مذاق نہیں کردا۔ دیکھ لے، سامان چکیا، تیرے ول ای جاندا پیا سی میں۔ دھند بڑی پئی ہوئی اج تاں، یا میرا موبائل the camera مینوں لگدا خراب ہویا۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ سویرے سویرے نا کمپلین آئی ہے اک، ساڈی فلاحی کمیٹی نے جیہڑے لائے ہوئے نا بلب، بلب اک خراب ہویا کھڑا۔ میں کہیا چل اچھا میں ٹھیک آنا، میں زبیر بھائی ہوناں دی بیٹھک تے لگیا ہویا بلب، اوہ جا کے سیٹ کر کے آنا۔ میں کہیا سویرے سویرے چل کوئی نیکی دا کم ہی کر لئیے۔ دوجا کل نوں ساڈا ارادہ ہے فتح پور جان دا، اوہدے واسطے سانوں اج کوئی پٹھے پُٹھے لیانے پین گے، ہور جیہڑیاں چیزاں نوں پوریاں کرنیاں پین گیاں 2 دن دیاں گھر دے وچ۔ فیر جاواں گے، دکھاواں گے تہانوں وی کہ سانوں کتے جان توں پہلاں نا کیہڑے کیہڑے کم کرنے پیندے آ۔ سامنے لگیا ہویا بلب، ایہہ بلدا نہیں ہیگا رات نوں۔ اک ایہہ لگیا ہویا وا، اک اوہ سامنے دکاناں تے لگیا ہویا، اس توں بعد فیر اوہ سامنے پرلے کھمبے تے لگیا ہویا۔ چک دے وچ لاؤن والے بلب نا ہجے رہندے آ کافی، پر ٹائم نہیں لگدا ہیگا۔ میں تے رحیل ہوندے آں کم کرن واسطے ایہہ والا نا، پر مصروفیت کنی زیادہ۔ اج کل تھوڑا ٹائم ویہلے ہیگا، پر اج کل جیہڑا ہن موسم اینا خراب آ بئی نا، اوہ کم جیہڑا ہوندا کوئی نہیں ہے کوئی وی۔ تاراں جیہڑیاں چھلنیاں نا، خاص کر میٹر والی جیہڑی موٹیاں تاراں ہوندیاں، اوہ جیہڑی میٹر چوں نکلدیاں، کہ سمجھ لو بئی جیہڑیاں آندیاں اوہ چھل لیندے آں، اوہ نہیں چھلدے ہیگے۔ جیہڑیاں نکلدیاں اوہ چھلی دیاں، تے اوہ چھلنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں اج کل۔ ماشاءاللہ جی، پہلی دفعہ راشد شہزاد چڑھے۔ پہلی دفعہ چڑھن لگا اس پوڑی تے میں۔ جی، پہلی دفعہ جی۔ چل لیاؤ، لاؤ۔ انشاءاللہ لا کے جی کھچ لیں گے۔ ایہہ لیا کے چولہے چ لاتی سی، ڈنڈے تے پہلوں سڑے ہوئے آ۔ ایہہ بھائی جان، ایہہ تہانوں نہیں پتہ کیوں اس طرح کیتی۔ اچھا۔ ساریاں گلاں دسی دیاں۔ ایہہ جی 3500 روپیہ بھریا جی، ماشاءاللہ۔ اچھا۔ اج ڈب لے کے جانی سی، لیکن اج راشد شہزاد پہلی دفعہ۔ دیکھیں، کتے ہو جائے پہلی بار پوڑی لگانے لگا، بندہ تھلے آ گیا پوڑی کے۔ ٹھیک ہے جی۔ ہیگا تاں ٹھیک نہیں گا، ہیگا سائیڈ نوں آ۔ چلو، کراں گے گزارا۔ بلب لے کے آ جا۔ سانوں اینا ثواب نہیں چاہیدا۔ تینوں دسدا میں ثواب تہانوں کیہڑا کیہڑا چاہیدا، توں بلب لے کے آ اک واری۔ پہلی وار چڑھن لگے نویں پوڑی تے بھائی۔ دیکھ کے بھائی۔ بندہ یا اللہ گناہگار جیہا، ایہنے میرے پیسے دینے، دتے نہیں۔ کتھے پیسے دینے؟ جیہڑی کندھ بنوائی۔ بھلیا نہیں میرے۔ ہاں۔ بھائی دس دئیں، میریاں تاں باہواں وی آکڑ جانیاں۔ بجلی ہیگی؟ ہاں۔ ہیں؟ اوہ بل گئی۔ بل گیا بھائی۔ مہربانی۔ ہن بند وی کر دے بھائی، بجلی بہت مہنگی ہے، تہاڈی حکومت آ۔ ٹھیک اعظم بھائی۔ بہت شکریہ بھائی۔ میری مزدوری دے دو، میں جاواں۔ تسی ساڈی دے، تسی تہاڈے دے۔ نہیں یار، اس کم دی دے دو، ہن کنا موسم خراب سی یار، میں بھائی جان، اسی بہت شدید سردی دے وچ تہاڈے گھر کم کیتا سی، راتی۔ شدید سردی نہیں سی، اوہ موسم بڑا خوشگوار موسم سی۔ بڑا خوشگوار سی، سانوں پھکے چول بڑے۔ اچھا سویرے، اچھا گل تاں سن۔ ہاں۔ سویرے زبیر کہندا یار اوہ کم کر، بلب ٹھیک کر دے یار۔ میں کہیا بھئی پیسے لگنے، آکھے نہیں یار، فلاحی کمیٹی دا کم آ، ثواب لبھے گا تینوں۔ میں جدوں توں مزدوری دیں گا نا مینوں ثواب، میں کہیا تینوں لبھ جوگا فیر۔ ثواب میں کہیا توں لے لئیں۔ نہیں، اسی تیرے ثواباں توں رجے۔ چل ٹھیک آ۔ بہت ٹھیک۔ سڑکاں خالی پئیاں، بس زمیندار جیہڑے رقبیاں نوں جاندے آ، نہیں تے شہر اوکھی گل ای کوئی جاوے۔ روڈ وی نا خالی پئے آ، بس زمیندار ای آ جیہڑے اپنے مجبوری توں جاندے آ کھیتاں وغیرہ چ، نہیں تے شہر شہر نوں لوکی نا جنہاں دے کم ہیگے اوہ تے جاندے آ، نہیں تے گھٹ ودھ ای جاندے آ۔ باقی تاں اسی وی اج ٹائم نال کھیت چلے آں۔ موسم تے پورا دن اکو جیہا ای رہندا، بھاویں سویرے چل جاؤ تے بھاویں چل جاؤ دوپہرے تے بھاویں چل جاؤ شامی۔ الحمدللہ پٹھے اسی 2 دناں دے وڈھ لئے آ، 3 دناں دے نہیں وڈھ ہوئے ہے کہ چاچا زمان آیا کوئی نہیں تے میں کلا ای سیگا۔ ہجے نا اسی ولاگ اپنا اپلوڈ کرنا۔ سویرے چلے گئے سی اسی اودھر بلب ٹھیک کرن واسطے، جیہدی وجہ توں نا کم ساڈا سارا وچ ای رہ گیا۔ چلدے آں جا کے پہلوں نہر دیکھ کے آندے آں بئی نہر ہیگی یا ہے نہیں گی۔ جے نہر ہوئی تے شامیں شاید پانی دی واری پانی لاواں گے، جے نہر نہ ہوئی تے فیر چھٹیاں پانی دیاں۔ اک مہینہ نا فیر موج لگی رہے گی۔ ٹھنڈا پانی نہیں لانا پئے گا، جے لانا پیا وی تے اک پانی لانا پینا، اوہ وی ٹیوب ویل the. نہر تے بئی مک گئی آ، جال لایا ہویا کسے نے مچھلیاں پھڑن واسطے۔ اچھا، نہر تے ہن ہے کوئی نہیں گی، پٹھے تھوڑے خشک ہون گے نا، فیر کم بنے گا۔ تھوڑی دھپاں لگن گیاں نا تھلوں، نہیں تے پٹھے جیہڑے نا گلنے شروع ہو گئے آ۔ چلدے آں ہن گھر، ہو جا سٹارٹ۔ کل نوں جان واسطے نا اسیں نہا وی لیا وا تے موٹر سائیکل ساڈا ہویا کھڑا خراب۔ ایہدی نا سیٹ دا کابلا کوئی ٹٹ گیا یا نکل گیا وچوں، دیکھدے آں۔ پہلوں شروع توں خراب سیگا، باقی ہن دیکھدے آں، سیٹ کردے آں۔ ادھروں ہیگی ٹھیک تے آہ جیہڑی سائیڈ آ نا کھلی پھردی ایہدی۔ ایہہ تے کم ای واہوا سارا ایہدا۔ آہ سارے کابلے کھلنے آ۔ آ جا بئی۔ آہ والا کابلا ڈگیا ایہدا۔ کابلا تاں ٹھیک ای اے، پر ڈگ کیوں گیا فیر ایہہ؟ محمد وی پہنچ گیا ساڈے نال کم کراؤن واسطے۔ ایہنے کم دے وچ نا بس اڑیکا پاؤنا ہوندا۔ ہن آ کے رولا پا لیا، کہندا جی صاف کرو ایہنوں۔ میں کرنا۔ لے میں کراں۔ میں کرن نا، کھلو جا۔ میں کرنا۔ سارے موٹر سائیکل نوں زنگ لگ گیا آہ، صرف آہ دھند والے دناں دے وچ وچ ای۔ لگ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال آ؟ ٹھیک آ؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ ہور طبیعت شبیعت ٹھیک آ؟ شکر اللہ دا۔ پاپڑ آ گئے ساڈے۔ ایہہ کیہدے کیہدے آ؟ جیہڑے کم کردے پئے سی ایتھے اوہناں دے نا؟ توں تاں لے کے آیا نا گھروں۔ تیرے تے کوئی نہیں نا وچ۔ میرے تے محمد دے، ہے نا محمد؟ ہاں۔ موٹر سائیکل دی سیٹ ٹھیک ہو گئی آ۔ پہلوں ساڈا ارادہ سی آہی موٹر سائیکل لے کے جان دا۔ جے ایہہ موٹر سائیکل لے کے جانا ہوندا نا، فیر اسیں نا اج ایہنوں ٹھیک کرا کے لیاؤنا سیگا۔ پر ساقی کہندا وی نا موٹر سائیکل میں لے کے آؤں گا، اوہ لے کے جاواں گے۔ میں کہیا چلو ٹھیک آ۔ ہن دیکھو صبح جے دھند نہ ہوئی نا تے فیر جاواں گے، جے دھند ہوئی زیادہ تے فیر کراں گے چھٹی، فیر نہیں جانا ہیگا، کیونکہ اینی دھند وچ سفر کرنا جیہڑا نا اوہ ٹھیک نہیں ہیگا۔ باقی جے سانوں جانا پیا تے فیر نا اک دن جا کے پٹھے لیاواں گے۔ باقی ہور ساڈے کم سارے نا اوہ کلیئر آ، خط وغیرہ کرانا، ایہہ سب کجھ نہیں کرانا ہیگا، بس جاواں گے ایداں ای۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، امید اے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔